السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج عرض کرنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان، جس دے راوی حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ نے آپ فرما دین کہ جدو جہنم دے وچ کافر جل رہے ہون گے، انہاں تے سب تو زیادہ جیڑا عذاب مسلط کیتا جاوے گا، آپ فرما دین او بھوک دا عذاب ہوے گا۔ یعنی باقی جہنم دا سارا عذاب ایک طرف اور بھوک دا عذاب انہاں تے ایک طرف، یعنی اتنی شدت اختیار کر جاوے گی انہاں دی بھوک، تو وہ کھان واسطے کچھ طلب کرن گے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ انہاں نو دری، جیسا کہ قرآن کریم دے اندر الفاظ نے، الا من دری لا یسمن ولا یغنی من جو، تو آپ علیہ السلام نے فرمایا کہ انہاں نو دری دا ایک کھانا پیش کیتا جاوے گا۔ تو اس دے بارے قبلہ مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ تعالی علیہ آپ نے فرمایا ہے کہ دری عرب دے اندر ایک خاردار بوٹی ہے، اس دے کنڈے بھی بڑے زیادہ نے اور کڑوی بھی بہت زیادہ ہے۔ تو آپ فرما دیں کہ اس بوٹی نو کوئی جانور نہیں کھاندا، بلکہ آپ فرما دیں کہ اگر کسی جانور نو پتہ بھی چل جاوے نا کہ ادھر اے دری بوٹی ہے، یعنی جس دے کنڈے بھی بڑے زیادہ نے، سخت نے اور کڑوی بھی بڑی سخت ہے، تو آپ فرما دیں کہ ادھر جانور جاندا ہی نہیں۔ تو آپ نے فرمایا کہ اے دری انہاں نو کھانا دتا جاوے گا۔ اچھا، جدو کھان گے تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ گلے دے وچ جا کے اٹک جاوے گا۔ جدو گلے وچ اٹکے گا یہ کھانا، نہ پھر باہر اس نو اگل سکن گے تے نہ ہی اس نو پیٹ وچ نگل سکن گے۔ آپ نے فرمایا پھس جاوے گا۔ پھر وہ پانی طلب کرن گے تے گرم بالٹیاں پانی دیاں، آپ علیہ السلام نے فرمایا کہ بڑیاں ہی گرم ہون گیاں، جدو اپنا منہ قریب کرن گے تے انہاں دا چہرہ جل جاوے گا۔ تو غور کریے، اللہ تعالیٰ اپنے حبیب دا صدقہ محفوظ و مامون رکھے اہل ایمان نو، اور یقیناً اہل ایمان نو اللہ نے محفوظ رکھنا ہے، یعنی یہ عذاب کافر دے واسطے ہوئے گا۔ تو آپ نے فرمایا کہ وہ پانی انہاں دا منہ جلا دے گا۔ اچھا، جدو اتنا سخت وہ پانی ہوئے گا گرم، جدو منہ جلا دے گا تے پھر وہ پانی منہ دے وچ پہنچ کے یا پیٹ دے اندر پہنچ کے وہ کتنا انہاں دے واسطے سخت ہوئے گا، اے اللہ ہی اور اس دا محبوب ہی جانتے ہیں۔ تو آپ علیہ السلام نے فرمایا کہ پھر وہ تمنا کرن گے، کہن گے کہ سانو دنیا تے دوبارہ بھیجا جاوے۔ تو اللہ تعالیٰ دے فرشتے یا اللہ تبارک و تعالیٰ دی ذات، اچھا اس پکار دے متعلق ایک قبلہ مفتی صاحب نے فرمایا ہے کہ 1000 سال تو بعد انہاں دی پکار سنی جاوے گی، یعنی 1000 سال تک عذاب دے وچ بھی مبتلا رہن گے اور انتظار کرن گے کہ سانو کوئی جواب آ جاوے۔ تو پھر انہاں نو جواب ملے گا کہ نہیں، وہ کہن گے کہ سانو دنیا تے دوبارہ بھیجا جاوے تاکہ اسی جا کے من لویے۔ اس وقت اللہ دی رحمت دے فرشتے کہن گے کہ تواڈے کول انبیاء رسول آئے، تسی انہاں نو تسلیم نہ کیتا، لہٰذا ہن اج جاؤ گے تے ایمان بالغیب نہیں رہے گا۔ تو یا اس دی دوسری آپ نے تفسیر فرمائی کہ اگر انہاں نو بفرض محال بھیجا بھی جاوے تے انہاں نے مننا پھر بھی نہیں، لیکن چونکہ اللہ تعالیٰ دا وعدہ ہے کہ پھر جنتی جنت وچ ہمیشہ رہن گے، جہنمی جہنم وچ ہمیشہ رہن گے، تو انہاں نو کدے لٹایا نہیں جاوے گا، کیونکہ قرآن پاک دا فیصلہ ہے کہ پھر کافر جہنم دے وچ ہمیشہ رہے گا اور ہمیشہ ہی اسی طریقے وہ عذاب دے وچ مبتلا رہے گا۔ تو حضور دے غلاموں، اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ اسی دعا کرنے ہاں، اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ سانو قرآن و حدیث پڑھ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دی قیامت والے دن سانو شفاعت عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔